بھائی یاسین، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی زنگیر، اج کہانی کیہڑی سنا رہے ہو؟ اج روم دے بادشاہ دا لڑکا، لال بادشاہ اس دا ناں ہے، لاٹاں بادشاہزادی والی۔ ہاں جی۔ ایہہ قسط تہانوں چونک چٹی قبر توں بھائی یاسین کولوں مل سکدی ہے۔ لامھے ہزاراں رکھی بیٹھے نیں، مگر اصل چیز نہیں ملنی۔ شاعر بند لکھدا ہے، شاعر لکھدا ہے، الف اج دی رات سہاگ والی، بھلکے رب جانے کی رنگ ہوسی، کوئی گل دسو جیہڑی یاد رکھاں، کدے دھد باجھوں دل تنگ ہوسی۔ تیرے باجھ نہ محرم راز کوئی، کیہا بھل بھلیوڑا سنگ ہوسی، میلے جان محمدا قسمتاں دے، کتھے شمع تے کتھے پتنگ ہوسی۔ ٹھیک ہے جی، واہ بھئی واہ۔ لو سرکار، میری گل کتھوں دی یاد آ جاندی۔ ہک روم دا بادشاہ ہویا ہے، ہک شام دا بادشاہ ہویا ہے۔ ٹھیک۔ روم دے بادشاہ دے ست لڑکے، شام دے بادشاہ دیاں ست لڑکیاں۔ روم دے بادشاہ دے دل دا عشق ہووے کہ اس گھر لڑکے پرناواں جس گھر دیاں لڑکیاں ست ہوون، کیونکہ میرے لڑکے جاون رلے جاون، آون تاں رلے آون۔ ٹھیک ہے۔ شام دے بادشاہ دے دل دا ایہہ عشق ہووے کہ اس گھر لڑکیاں دیواں جس گھر دے لڑکے ست ہوون، کیونکہ میریاں لڑکیاں ہک دوجے دی دکھ سکھ دیاں ہمراہ ہوسن۔ روم دے بادشاہ نائی نوں سد کے تے آکھیا، جا میرے لڑکیاں دے رشتہ بھال آ اس گھر جس گھر دیاں لڑکیاں ست ہون۔ ٹھیک ہے۔ رشتے بھالن واسطے نائی خرچ کمام لے تے 1 سال دی مہلت لے تے روانہ ہو گیا۔ ٹھیک ہے۔ شام دے بادشاہ ماچھی نوں سد تے خرچ کمام دتا تے اس نوں آکھیا، جا وی ایہہ میریاں لڑکیاں اس گھر آخت کرنی جس گھر دے لڑکے ست ہون۔ آکھیا جی ٹھیک ہے۔ خرچ کمام لیا، اوہ وی روانہ۔ ثواب نال ٹردا ٹردا نائی اک کھوہ تے گیا، پانی پیتا، حقے دی طلب ہوئی، گادھی گالے نوں آکھیا، یار میں حقہ پینا ہے۔ اس آکھیا، بھئی میں وی ہن بکھایا ہے، لے آئے۔ منے کول بہہ گیا، نالے ڈگے نوں چھڑی لاندا ہے، نالے اوہدے نال گل کردا ہے بھئی توں کون ہے، کتھوں آیا ہے، کدے جانا ہے، کی کم ہے؟ آگت نیگت جٹ اس دی لئی۔ نائی اس نوں دسیا کہ میں میاں روم دے بادشاہ دا لاگی ہاں، اس طرح اوہ گھر بھالنا جس گھر دے رشتے ست ہون، کیونکہ اوہدے پتر ست ہن۔ آکھیا جی ٹھیک ہے، اللہ تیرا کم کرسی۔ تھوڑی دیر بہہ تے نائی چلا گیا، ماچھی پانی پی تے حقے تے آ بیٹھا تے اوہدے نال ہی جٹ نمبر ملایا تاں اوہ نمبر ٹچ ہو گیا۔ ٹھیک ہے۔ جٹ سوچیا بھئی کم تاں ایتھے بندا ہے۔ تے جٹ ڈھڈوں کھچروٹ ہوندا ہے۔ سیانے آکھ گئے، جٹ منال وٹ ولو کانا منال ڈسا۔ جٹ یا وٹ نال کم دیسی یا ڈسے نال دیسی۔ ٹھیک۔ جٹ وٹ لایا ماچھی نوں بھئی میں تینوں ایتھے بیٹھا تیرا مسئلہ حل کراں تے مینوں کی دیسیں؟ آکھیا جی میں 500 روپیہ دینا۔ آکھیا مینوں لیا۔ جیب وچ پا لیا۔ اوہنوں آکھیا نالے حقہ چھک نالے ڈگے ٹوریں، میں تیرا کم کیتی آ۔ ٹھیک ہے۔ نائی دے مگر بھج پیا، 10 کلیاں 15 تے نائی پیا جاندا جا، موراں تے چڑھیا، سد ماریا، نائی کھو گیا۔ نائی دلے خیال کیتا بھئی کنجر دی شے تے چائی کائی نہیں، تے ایہہ مگر جتی لا تے بنھا ہویا ہے۔ کیوں میاں، خیر ای تینوں؟ اس آکھیا، یار خیر ای ہے، مینوں خیال پچھے آیا ہے، توں ایویں رلدا پھرسیں، تیرا ایتھے بیٹھا میں کم کر دیواں، مینوں کی دیسیں؟ نائی آکھیا، جی ٹکے لگن بادشاہ دے، سدھو دی سراں۔ 500 روپیہ دینا۔ اس آکھیا، 500 بعد چ لیساں، مینوں ایہہ گل سنا، ٹکے بادشاہ دے کیویں لگے، سدھو دی سراں کیویں بنی؟ نائی جٹ نوں گل سناندا پیا۔ اس آکھیا، جی اک شہر دے وچ سدھو تے بدھو دوویں بھرا ہے، قوم تھی کبھار۔ ٹھیک۔ سدھو بڑا غریب تے بدھو بڑا رجیا ہویا۔ ٹھیک ہے۔ سدھو تے ایہہ رنگ ہوون کہ چار چار ڈنگ فاقے چ لگ جاون۔ شہنشاہ دا ایہہ قاعدہ کلیہ، شام نوں لباس بدلنا، فقیری لباس کر لینا تے سارے شہر دی گدا کرنی، ٹکر منگ تے لے جانے۔ باہر اک مربعے کو پد تے کٹی بنائی ہوئی سر دی، اوتھے جا تے کتے ہلے ہوئے آ، ٹکر کتیاں نوں پا دینے تے لباس بدل تے گھری آ جانا۔ صرف اوہ باکھیاں لیندا کہ کوئی میرا چغلی، گلہ، شکوہ، کوئی ننگا اگھاڑا، ہر طرح دی باکھیاں لینی اپنی بادشاہی دی لباس بدل تے۔ سدھو لنگھیا آندا ہے۔ سدھو کارنامہ ویکھیا تے جا تے گوڈے گھٹے، آکھیا، فقیر سائیں، اینے ٹکر منگ لیانا، کتیاں نوں پانا، مینوں چار چار دن نصیب نہیں ہوندے، تے جے ایہہ مینوں دے دتے کریں تے کیڈی گل؟ آکھیا، توں کون ہے؟ آکھیا، میں کبھار ہاں۔ ناں تیرا کی ہے؟ آکھیا، جی سدھو۔ کتھے رہنا؟ شہنشاہ نوں تاں پتہ ہا میرا رعایا ہے۔ ایویں مچلا بن گیا، کتھے رہنا؟ اس آکھیا، جی اس بادشاہی چ رہنا۔ اچھا سدھو، اسے ٹائم تے آ گیا کر روزانہ، شام دے شام تے ٹکر لے گیا کر۔ توں ہی لے گیا کر۔ سدھو آوے تے ٹکر لے جاوے۔ تے شعر لکھیا اے، بے بخت بندے دے جے ہون مندے، بھاویں سر تے لالاں دی پنڈ ہووے، کھڑا وچ بازار دے دیوے ہوکا، بھاویں مگر دلالاں دی ڈنڈ ہووے۔ بیجی کنک تے ہو بھنگور گئے، بھاویں خاص نیاں دی ونڈ ہووے، بھائیاں باجھ ہئی بیلیا کنڈ کھا لئی، بھاویں سجناں دا سارو پنڈ ہووے۔ واہ۔ بخت سدھو دے ہریا ہویا اے، آوے شام نوں اوتھوں لے جاوے ٹکر، کھا پی تے آودا گزارا کرن۔ وقت گزردا رہیا۔ سدھو کول دھی تے پتر جوان اے۔ سوچیا کہ ایہہ فقیر جیہڑے ہوندے نیں نا، اوہ اک دن ہیر دیاں سہیلیاں رانجھے کولوں پچھ لیا کہ توں کون ایں؟ ٹھیک اے۔ تے شعر بند لکھیا اے۔ رانجھے آکھیا، خیال نہ کرو میرا، سپ شینہہ فقیر دا دیس کیہا، کوئیاں وانگ میں مولے آں دیس چھڈے، ساڈا وطن اے ذات تے بھیس کیہا۔ دماں نال ای ذات تے وطن جوگی، ساڈا انگ قبیلڑا کھیس کیہا، جیہڑا ذات تے وطن دا خیال رکھے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ آکھیا، ایہہ درویش بندہ ہے، اج ایتھے، کل اوتھے چلا جاسی۔ ہووے نہ تاں ایہنوں کسے لالچ دے وچ ایسا پھسا کہ ایہہ مینوں نہ چھڈے تے میں ایہنوں نہ چھڈاں۔ بیلی بن جاوے۔ ایہہ میرا بیلی بن جاوے۔ لالچ اس نوں کی دتا؟ آکھیا، فقیر آکھیا، جی، آکھیا، اینے دن ہو گئے نیں مینوں تیرے کول آندیاں، ہک گل میں تیرے کولوں منواونی، توں میری منسیں کہ نہیں؟ اس آکھیا، جو آکھسیں سو منساں۔ ٹھیک ہے۔ آکھیا، ویکھ لے، اس زبان نال اقرار کردا پیاں۔ تے مولوی پڑھاندے نیں، اقرارا باللسان و تصدیقا بالقلب۔ ٹھیک ہے۔ اقرار کردا پیاں، زبانوں بھجیں نہیں۔ بالکل صحیح گل۔ اس آکھیا، نہیں بھجنا۔ تو ہک شعر آکھیا ہے کہ مچھ بانکا مرد سووے، آنکھ بانکی گوریا، سنگ بانکی بھینس سووے، سنب بانکی گھوڑیا۔ تے دوئے آکھیا نہیں، بول بانکا مرد سووے، شرم بانکی گوریا، دودھ بانکی بھینس سووے، چال بانکی گھوڑیا۔ واہ بھائی۔ آکھیا مرد ہووے تے ایڈی مچھ ہووے تے اوہدا بول تول نہیں، کوئی مرد نہیں، مرد بول تول نال۔ میرے نال بول تول کردا پیا، سوچ تے کریں۔ اس آکھیا، جو آکھسیں سو منساں۔ اس آکھیا، میں تینوں دھی دا رشتہ دتا، توں منظور کر۔ شہنشاہ دے سرے ای پانی پے گیا، مر گیا تھاں تے۔ بھئی ایہہ تاں ہک وار، میں شہنشاہ، ایہہ تاں بھلیکھے چ، مینوں تاں پتہ، میں ایندا رشتہ کس طرح لواں؟ پر ہن وعدہ کیتا ای۔ ہاں۔ ہن ایہدے نال کوئی چالا چل۔ ہاں، تاں نہیں کوئی۔ تاں گل، ایہنوں پڑھنے پاسے تاں تیرے کول نکلیا جاسی، نہیں تے ایہہ تیری جان نہیں چھڈدا۔ ٹھیک۔ آکھیا، سدھو مینوں منظور ہے۔ ٹکر لے سدھو چلا گیا۔ 2، 4 دن، 5 دن گزرے تے اس توں بعد سدھو نوں شادی آ گئی۔ ٹھیک ہے۔ برادری دے وچ جس طرح اپنے مینے گڈی آ جاندیاں نا، آئے گئے، چلیے بھئی، ہاں چلیے۔ سوانی نال مشورہ کیتا، بندی خدا دی، اپنی دھی، دوئے جی آپاں، ہک پتر، اپنے کول نہیں لباس اوتھے جا تے پہنن دا۔ ٹھیک۔ نہیں پیریں جتی، نہیں کول نیودرا، کی کرساں آپ؟ آکھیا، بندے خدا دے، ہن میں ایہدے وچ کی کر سکنی آں؟ آکھیا، ٹھیک ہے، مینوں خیال آیا، کل میں جاساں، اج جاساں شام نوں، ٹھیک۔ تے گل کر آساں۔ شام نوں ٹکر لون گیا تے آکھیا، سائیں، سانوں شادی آ گئی، اساں کل شادی تے جانا تے ساڈے کول کوئی چیز ہی کوئی نہیں۔ آکھیا، سدھو، تسی کل جانا ہے کہ پرسوں؟ آکھیا، جانا تاں کل آ، پر چلو پرسوں چلے جاساں۔ ٹھیک۔ آکھیا، تسی کل شام نوں جدوں آونا ہے تاں اودوں تہاڈا ایہہ سارا کجھ مہیا ہویا پیا سی۔ ٹھیک ہے۔ شہنشاہ جس دوسرے دن آون لگیا تے بیوی نوں آکھیا کہ دو آدھے سوٹ او دے جیہڑے کدے کدے پانی۔ اس وقت دے وچ کپڑا چلدا کیمخواب دا۔ ٹھیک۔ شہزادی دے دو سوٹ لے لئے، زیور لے لیا، دو سوٹ آدھے لے لئے۔ پیسے پوسے کوئی 5-4000 روپیہ بنھدے، مڑ اوہنوں کیہڑا بھکھ ہے؟ بادشاہ۔ اوہ ایڈی ساری گیہڑی بنا تے لے آندی، اوتھے کٹی چ رکھی۔ تے سدھو آیا ٹکر لون، اوہنوں ٹکر وی دتے تے اوہ آکھیا، لے جا۔ سودا دتا۔ لے گیا۔ صبح گئے شادی تے، اوہ مڑی تے گھڑولی the time ہوندا تے چھوہریں لباس بدلدیاں۔ ایہہ اوہ سدھو دی دھی لباس بدلیا تے کبھاریاں ساریاں دے منہ پٹیج گئے بھئی مر گئیاں تھاں تے، آ انہاں دے گھری ٹکر نہیں لبھدا کھاون نوں۔ تے انہاں دے پیو تے کسے شہنشاہ دا جگا بنیا۔ ہاں، ایہہ کی بنا کھڑا ہے؟ بدھو سدھو دا رنگ ویکھیا تے اس آکھیا بھئی، اچھا جی، ویکھیا رنگ تے آکھیا، سدھو تے کسے دا جگا بنیا۔ شادی وچے چھڈی تے گھراں نوں آیا تے اگے ڈیونڈی پٹی کھڑی، بھئی شہنشاہ دی چوری ہو گئی۔ بدھو گیا جا تے آکھیا، کیوں بھئی، کہ لامے نہ بھالو، ایہہ جگا تیرا جیہڑا بھجیا ہے، میرے بھرا بنیا، اس دا ناں سدھو ہے۔ ٹھیک ہے۔ اج اوہدی بیوی، اوہدی لڑکی، اوتھے اسے زیور پہنیا ہے، تے لباس بدلیا تے حیران رہ گئے اسیں بئی ایہہ تے شہنشاہ دا لباس ہے، شہنشاہ دے زیور ہے، ایہہ تے میں پچھان تے آیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سدھو تے نکھڑکا ہا۔ ہاں، پتہ۔ شادی شودی کھادی، واپس آئے۔ کسے آکھیا بئی سدھو آ گیا۔ وزیر، جناب سدھو نوں بلاؤ۔ سدھو آ گیا۔ سدھو! جی۔ فلانی تھاں تے شادی تے گئے نیں، اوتھے جیہڑا لباس پہنیا تساں یا زیور، کدوں لئے؟ آکھیا جی اک فقیر ہے، فلانی جگہ تے اوہدی کٹی ہے، میں اوہدے کول روزانہ ٹکر لے جانا۔ اوہنوں میں لڑکی دا رشتہ دتا ہے۔ اوہنوں آکھیا ہے کہ میں اس طرح تنگ ہاں تے اوہنے مینوں پیسے وی دتے نیں، زیور وی، کپڑے، سب کجھ۔ ٹھیک ہے۔ آکھیا، سدھو، میں تیرا جان بچہ کوہلوں پیڑنا۔ اس آکھیا، دو واری پیڑ دے۔ اس آکھیا، سدھو، مڑ وی خیال کر، جے میں تینوں چھڈاں تاں توں کوئی میری وی من لیسیں؟ اس آکھیا، من لیساں۔ اس آکھیا، تینوں ایہہ سارا کجھ معاف کیتا تے اس اپنی زبان نال تن واری آکھ کہ میں اس فقیر نوں رشتہ نہیں دیندا۔ اس آکھیا، جی ایہہ گل تاں غلط ہے، میں زبانوں کڈھ بیٹھا، ہن ایہہ واپس نہیں ہوندی۔ اس آکھیا، واپس نہیں ہوندی تے چارے جی آؤ، کوہلو تیار کھڑا، میں تہانوں پیڑنا۔ ٹھیک ہے۔ جان وی مڑ۔ ہاں۔ 70 کوٹھڑی بھالدی، اس وچ تے فرشتہ آندا ہے تاں۔ جان وی بڑی پیاری ہوندی ہے اس ٹائم۔ آکھیا، جی مینوں منظور ہے، مگر ہک میری توں من۔ اس آکھیا، جیہڑی آکھسیں اوہ منساں۔ اس آکھیا، ایتھے جتھے میرا ڈنگراں دی واڑ ہے نا کیتی، ایہہ ساری ایں صفائی کر تے ایتھے اک سراں پوا دے، اتے ناں لکھ دے کہ ٹکے لگن بادشاہ دے، سدھو دی سراں۔ واہ۔ تاں میں اس گل توں بدلنا۔ آکھیا، مینوں منظور ہے۔ اسے وقت تیاری ہو گئی، سراں پے گئی تے اتے لکھیج گیا، ٹکے لگن بادشاہ دے، سدھو دی سراں۔ نائی جٹ نوں آکھیا، اوہ اس طرح سدھو دی سراں بنی ہے تے میرے کیہڑا پلیوں پئے کھلدن، بادشاہ دے پیسے ای نہیں، لے 500 توں لے لے۔ ٹھیک۔ 500 پھڑیا، بوجھے گھتیا، 500 اوہدے والا ہا۔ نائی نے لے آندا، ماچھی دے کول چا بہایا تے جاون لگے حقہ مینوں دتی جاوے۔ آپ گادھی تے ہو گیا۔ اوہناں دے امام اتھے چلے گئے۔ اگے کمی کردے آ رشتے، تے جیہڑی کر آندے آ، اوہ مڑدی نہیں آئی۔ لاڑے کدے کڑی نوں نہیں ویکھیا تے کڑی کدے لاڑے نوں نہیں ویکھیا۔ ہن پہلے 6 مہینے نہ ویکھن تے جوگا ہی نہیں وسدا۔ تسلی نہ کرن والی۔ ہاں۔ صحیح گل ہے۔ لو جی، وقت آ گیا، تیاری ہو گئی۔ شہنشاہ دے ست لڑکے جن چڑھنے، کمی کاری، ہر کسے نوں خوشیاں۔ ہاں، پورے شہر وچ۔ لال بادشاہ، روم دے بادشاہ دا لڑکا، بڑا زوراور آ تے بڑے ٹورے پھیرے والا۔ دل دے وچ خیال کیتا کہ اج ساڈی بادشاہی دے وچ پگ وال بندہ نہیں ہونا، چنگا گھوڑا نہیں ہونا، ہر کوئی جنج نال چلا جاسی۔ پچھوں کوئی ایسا غنیم پوے، میری بادشاہی تے قبضہ کر لوے۔ تے ایہہ تاں میرے واسطے مشکل بن جاسی، نالے ہتک ہو جاسی، فلانے دی بادشاہی تے فلانے قبضہ کر لیا۔ صحیح گل ہے۔ باپ نوں آکھیا، ابا جان۔ آکھیا، جی۔ آکھیا، تسی ایں کرو، میرا تیر لئی جاؤ، اس دے نال میرا ڈولا لئی آوے تے میں گھر رہنا۔ آکھیا، بیٹا، تیرا جانا ضروری ہے، کیونکہ تہاڈی شریعت ہونی اوتھے، تے میں گھر رہنا۔ اس آکھیا، نہ جی۔ کیوں؟ اس آکھیا، اوتھے اوہناں پنڈ والیاں پچھنا بئی لاڑیاں دا پیو، تے اپنی جنج والے احمق جیہے بندے نیں، اوہناں آکھنا کوئی نہیں۔ اوہناں ایہہ رولا ہی نہیں کرنا بئی نال نہیں آیا یا مڈھوں ایہناں دا ہی پیو کوئی نہیں۔ ٹھیک ہے۔ تیرا ہونا ضروری ہے، میں نہیں جاندا۔ ٹھیک۔ تیاری وج گئی، جاندے باپ نوں تاکید کیتی کہ اک راہ دے وچ ریت دا چھلا آسی، اوتھے رات نہ رویں۔ شہنشاہ چھیاں پتراں دی جنج لے تے روانہ ہو گیا۔ لال بادشاہ گھریں ہے۔ راتی گئے، جا جنج ٹکے، شریعت ہوئی، صبح ڈولے کڈھے، روانہ ہو پئے۔ منصف آہندا بئی دیگر دیہندی اے تے اس ریت دے چھلے نوں آ وڑے، رب جانے اوہ مربعے چ آ کہ دو چ آ۔ ٹھیک ہے۔ عشاء دیاں اذاناں آ گئیاں تے اوہ ریت دا چھلا جیہڑا اوہ منزل طے نہ کر سکے۔ تھک گئی ساری جنج کہار، ہلیا نہ جاوے۔ شہنشاہ آکھیا تے وشرام کرو، صبح چلساں۔ ٹھیک ہے۔ اوتھے وشرام چا کیتا، سوں گئے۔ صبح اٹھیجیا، روم دا بادشاہ فقط کلا۔ نہ کوئی باقی جنج، نہ گھوڑا، نہ کہار، نہ ڈولا، نہ جنج وغیرہ شغیرہ، سب چٹا رڑا۔ سب ختم ہو گیا۔ سب ختم۔ ہکا جان۔ اس دماغ تے سٹ وجی کہ مینوں لال بادشاہ روکیا کہ آہ ریت دا چھلا۔ ایہہ کلا رہ گیا۔ اوہدا کھوج کر لئی۔ کھوج جدوں کیتا، اک فقیر دی کٹی تے جا تے کھرا بجھ گیا۔ فقیر آودی لہر چ بیٹھا اے، بوٹی نوں رگڑا لائی بیٹھا اے۔ مڑ جے بیٹھے ہوون نا، اللہ پناہ دیوے، اوہ اک چرسی بیٹھا آودے مقام تے، اتوں دوآ چرسی آیا تے اس فارسی ماری اوہدے نال۔ اس آکھیا، مکانی شیطانی کوئی ہے آبادانی؟ اس آکھیا، مسافر کافر تے سب شے وافر۔ آ جا، ایتھے مکدی نہیں۔ اوہ بیٹھا آودے رگڑے دے وچ، رتے لال ہوندے آنے، اوتھے آکھیا، توں پی پیالہ چھان تے، جیویں الو بیٹھا ٹاہن تے۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں، میرا مال ہے تیرے کول۔ اس آکھیا، جی، اسی چوریاں کدے نہیں کیتیاں۔ اسی تاں، اس آکھیا، گھٹ گھٹ پیتیاں، رب نال گلاں کیتیاں۔ ٹھیک ہے۔ ساڈا تعلق ہی نہیں اس چیز نال۔ اس آکھیا، مڑ مینوں کھرا روانہ کر دے۔ اس آکھیا، میں سوراخی نہیں ہاں، تینوں کھرا روانہ کر دیواں؟ میں کوئی کھوج کرنا؟ میں تاں آودی کٹی تے بیٹھا، رگڑا لایا، پھکا پیتا تے سوں گیا۔ اچھا۔ جیہڑا ہوندی رہی، فقیر آکھیا بھئی ہک میری من لے، میں تیرا مال بھال دینا۔ ٹھیک ہے۔ اس آکھیا، دس کیہڑی منوانا؟ اس آکھیا، لال بادشاہ دا ڈولا دے چا تے توں بس سارا کجھ میرے کول لے لے۔ واہ۔ شہنشاہ جلالت چ آ گیا۔ لال سرخ رنگ ہو گیا۔ اس آکھیا، پاگل دے پتر، نونہاں کنجر نہیں نچاندے۔ توں میرے کول نونہہ منگ لئی، توں میرے کول دھی دا رشتہ منگی آ، گو توں فقیر ہی آ، میں تینوں بالکل دیواں۔ اس آکھیا، شہنشاہ سلامت، تیرا دماغ صحیح ہے؟ اس آکھیا، میرا صحیح ہے، تیرا نہیں صحیح۔ اس آکھیا، نہیں، میرا صحیح ہے، تیری نونہہ ہے تے میری اوہ دھی ہے۔ اس آکھیا، تے مڑ توں کس خواہش واسطے ڈولا منگیا؟ اس آکھیا، مینوں ڈولے نال تعلق کوئی نہیں، ڈولے نال مینوں خواہش کوئی نہیں، مینوں جو غرض ہے تیرے پتر لال بادشاہ نال ہے، جیندا ایہہ ڈولا ہے۔ اس اڑی نال اوہ میرے کول آسی، اونج اوہنوں میری کہانی کائنی۔ ٹھیک ہے۔ آکھیا، جے ایہہ گل ہے تے مڑ دو واری رکھ لے۔ اس آکھیا، چک دور تے ویکھ لاہور۔ دور مدھا سدھا کیتا، سارا کجھ ہیٹھوں نکلیا۔ ساری جان بمعے گھوڑیاں ڈولے سارے، اوہ تے کہا دی کرامات نال مکھی بنائی پیا۔ ٹھیک ہے۔ آکھیا، اپنے ایمان نوں حاضر ناظر کر تے جیہڑا اوندا ڈولا ہے نا، اوہ پیا رہن دے، باقی لے۔ ڈولے چھے کاراں چک لئے، روانہ ہو پئے۔ نیڑے، نیڑے، نیڑے۔ نوچھتے مکان تے چڑھ تے لال بادشاہ ویکھیا، دھوڑ ابھردی، آکھیا، لے وی آندے تے پئے نیں۔ نہاتا دھوتا، سیار کپڑا لاہیا، گھوڑے دے آسن چ ہو گیا، گھوڑا چھیڑیا۔ بڑے شوق تے ٹور نال جا رہیا ہے۔ جے گیا، ڈولے چھے، رنگ بھج گیا، آکھیا، بری گل ہے، جے نہیں ڈھیجا تاں وی میرے کسرِ شان ہے، تے جے راہ دتی آندن کدھرے مصیبت ہے تے تاں وی رولا میرے گل۔ جا باپ نوں ست سلام سجے کیتے، ست کھبے کیتے، تمیز کیتی تے پچھیا، ابا جان، میرا ڈولا؟ آکھیا، بیٹا، اوہ اس فقیر کول رہ گیا۔ میرے کول غلطی ہو گئی کہ مینوں رات ریت دے چھلے تے پے گئی تے ڈولا فقیر رکھ لیا تیرا، اوہ تیرے گئے بغیر نہیں ملنا۔ آکھیا، چنگا، جاؤ تسی۔ گھوڑا چھیڑیا، فقیر دی کٹی تے جا پہنچیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں، میرا ڈولا کیوں رکھیا ای؟ اس آکھیا، بیٹا، ایہہ گل رات دے 12 وجے دساں، اگے نہیں، ہن آرام کر۔ روٹی ٹکر کھادا پیتا، سوں گئے۔ رات دے 12 وج گئے۔ فقیر سد ماریا، لال بادشاہ جاگنا ایں؟ آکھے، جاگنا۔ باہر آ کٹی توں۔ باہر آیا، آکھیا، نظر مار کے شے نظر آندی؟ آکھیا، جی، ہک تھاں تے لاٹ نکلدی اے، اوہ اسمان نال جا لگدی، اوہ ختم ہو جاندی، مڑ دوئی لاٹ نکلدی، تری نکلدی، اس طرح لاٹاں نکلدیاں پیاں۔ آکھیا، انہاں لاٹاں دا مینوں پتہ لیا کے دے بھئی ایہہ کیہہ چوں نکلدیاں تے کیوں نکلدیاں، تے ڈولے دا توں حقدار ایں۔ تے جے پتہ نہ لیا سکیں تے ڈولے دی پاروں پتر اراں نہ آویں۔ ٹھیک ہے۔ آکھیا، ٹھیک ہے۔ لیٹ گئے۔ صبح دن محمدی ہویا، اٹھیا، نہاتا دھوتا، تیاری کیتی۔ ہاں وی بیٹا، تینوں دولت چاہیدی یا فقیری چاہیدی؟ آکھیا، جی، مینوں دولت چاہیدی۔ آکھیا، کملیا، فقیری منگ لویں آ۔ اس آکھیا، فقیر توں بنیا، ہکے تھاں تے بیٹھا ایں، کوئی کر سکدا اگاں پچھاں؟ ٹھیک ہے۔ میں تیرا ویل کٹنا ہے۔ مینوں رب جانے کتھے کتھے جانا پوسی۔ ایتھے دولت لڑیسی، مینوں فقیری نہیں کم دینا۔ فقیر اک گڈوی چا دتی، آکھیا، ایہہ لے، جتھے تینوں روپیاں دی لوڑ پوے، جتنی واری بدلسیں، روپیاں دی بھری آسی۔ گڈوی ہتھ چ کر لئی، گھوڑا چھیڑ لیا۔ ہن سواں آہندا بئی اس وقت وچ باریاں کھوہیں ڈیوے بلدے آ، ہن تاں چپے پئے چیکدے نیں۔ جی ہاں، گھوڑا چھیڑی گیا، باہر بیابان ہے، تریہہ لگی ایڈی غضب دی بئی بولنوں بند ہو گیا۔ نظر مارے کدھرے پانی نظر نہ آوے۔ کی ویہندا، ہک ایال کھڑا۔ تے 100 کھچروٹ رلائیے تے ہک ایال بندا۔ ایہہ ڈڈو بڑے کھچروٹ ہوندے۔ تکیا بھئی جیہڑا اتنا سفر کر تے بھیڈاں چرا رہیا ہے نا، ایہدے کول کوئی پانی دا انتظام ہے یا کسے چھمب دی سٹ ہے اس نوں، میں ایہنوں سوڑا ہوواں۔ ٹھیک ہے۔ نیڑے گیا، اشارہ کیتا بھئی پانی پینا ہے، زبان نہ بول سکی۔ اس اگوں ہتھ ہلایا، میرے کول کوئی نہیں۔ نہیں، زیادہ لگی ہے۔ بس گھوڑے توں غش کھادا تے بھوئیں تے جا پیا۔ جیویں اپنے سر تے وزن ہوندا ہے تے آہنے آئے گھر آیا کھڑا ہے تے بندہ اپڑ جاندا ہے تے جے معلوم ہووے نا چوکھا پت نہیں، دو قدم ہی نہیں کریندے۔ گل ہی صحیح ہے۔ اوہدی اوہ آس ہی ٹٹ گئی۔ ایال بھجیا۔ گھوڑا پھڑ تے جھاڑی نہ اڑایا چا۔ تے مشک اک ٹنگی ہوئی آہی اوہدے کول، کم از کم وی 25 سیر پانی۔ پیالہ پانی دا بھر لیا تے وچ پنج چار پتے سٹ لئے، لے آندا، کھتی توں پھڑ تے سدھا کیتا، آکھیا، "لے پانی پی لے، مگر ایہہ پتا ہتھ نال نہیں چاونا۔ گھٹ بھرے پتا آ جاوے منہ دے اگے، پھوک مارے پتا ہٹ جاوے، گھٹ بھرے پتا آ جاوے۔" پانی پیتا۔ "ہور؟" آکھیا، "جی ہور۔" گیا پانی مڑ لیاندا، پتے مڑ سٹ لیاندے، مڑ پیوایا۔ "ہور؟" آکھیا، "جی بس۔" گیا ایال مشک لاہ لیاندی۔ آکھیا، "لے دل چاہندے تے نال ہے۔" آکھیا، "او پاگل دے پترا، آ سارا ٹبر تسی پیو، چار پار پانی نہیں مکدا۔ تے توں دیا مینوں ترسا ترسا تے پانی دتا، مطلب کی اس گل دا؟" اس آکھیا، "شہنشاہ سلامت، تینوں تریہہ دا جذبہ ہا، اتنا پیویں آ کہ ڈھڈ پٹاکا مار جاوے، زبان صبر نہیں کرنا۔ پر جے اس گلوں بچیاں سرد گرم ضرور ہو جاوے۔ میں صرف تیری احتیاط کیتی، فائدہ کیتا۔" آکھیا، "چنگا کیتا ای۔" دل ہی سوچیا، ایال بڑا دانا ہے، جس کم وچ توں جا رہیا، جے کدے تیرے نال ایال ہووے نا، دانا آکھ گئے، ہک ہک تے دو 11۔ ایہہ تینوں بڑا کم دیسی۔ آکھیا، "جی ٹھیک ہے۔" ایال آکھیا، "جی، میں کسے کم وچ جا رہیا ہاں، میرے نال چلنا؟" اس آکھیا، "جی میں نہیں جا سکدا۔" "کیوں؟" آکھیا، "جی میری ماں تے میں دو جی ہاں فقط گھر وچ۔ ماں میری اکھیں توں انھی ہے، ایہہ بھیڈاں دا وسائل ہے۔ میں ایہہ رڑکال جانا، اوہ ٹوہ ٹاہ تے توے تے پھلکا سٹ لیندی، ٹائم سردا پیا۔ میں تیرے نال چلا جاواں، کون میری ماں دی خدمت کرے تے کون میری بھیڈاں چراوے؟" آکھیا، "ٹھیک ہے۔" اچھا۔ آکھیا، ایال آکھیا، "جی، ایہہ تیرے دوویں مسئلے میں حل کراں تاں مڑ میرے نال چلا جاسیں؟" اس آکھیا، "بالکل چلا جاساں۔" آکھیا، "بھیڈاں ٹور۔" بھیڈاں ٹوریاں، گھر چلے گئے۔ اوتھے جا کے آرام کیتا۔ صبح دن محمدی ہویا۔ ایال آکھیا، "جی، نوکر بہال۔" اس وقت دے وچ گبھروآں چھوہراں دے گٹیاں تائیں جھگے ہوندے آ۔ اوہ اک لڑکا آیا، اوہنے آکھیا، "جی میں نوکری کرنا۔" آکھیا، "ہاں بھئی، کنے پیسے لیسیں؟" اس بڑی ڈبل تنخواہ منگی۔ اس آکھیا، "جی میں 5 روپیے مہینے توں گھٹ نہیں لینا نے۔" اوہدا 5000 توں ودھ ہویا ہے۔ آکھیا، "چنگا پتر، جھولی کر۔" اوہنے جھولی کر لئی، اوہنے گڈوی پھڑ لئی، سٹن لگ گئے سی، روپیے جھولی چوں ڈگن لگ گئے۔ تے آکھیا، "جا غریبا، تے حساب کر لویں، جدوں اسی ہٹ تے آویے، تیرے بچن تے لے لویں، ساڈے ودھن تے تینوں چھڈے۔" جھولی کیہڑی چھوٹی ہونی ہے؟ ہاں، لو جھگا گٹیاں تے ہی آ۔ مائی آکھیا، "جی، کوئی برتن لے۔" مائی ککھیں کانیں ہتھ ماردی پھردی، انھی موری کی لدھا اس نوں، اک چاٹی ادھی کولوں بھن تے ککڑ سیوے بائی رکھی آنے۔ ٹھیک ہے۔ بھوں ہیٹھاں مدایا چا تے اوہ بکر لئی آندا بچہ، کہ ایندے چ پھکا دے چا۔ گڈوی پھڑ لئی، شہنشاہ سٹن لگ گیا، روپیے بکر توں وافر ہو گئے۔ آکھیا، "مائی اٹھا لے، نوکر رکھ لویں، توں منجی تے بیٹھی رہویں، اوہ کر تے تیرے اگے رکھسی۔ ٹھیک۔ جتنے پیسے منگے اوہنوں دیویں۔" ٹھیک۔ ایال، "جی، آ چلیے۔" آکھے، "چلو، ہن میں تیری ماتحت ہاں۔" ٹھیک ہے۔ ایال نہیں پچھیا، "تینوں کم کی ہے؟" تے شہنشاہ نہیں دسیا بھئی مینوں آہ کم ہے۔ ٹھیک۔ خاموش ہو تے نال ٹر پئے۔ جتھے رات پوندی ہے، ادھ رات اگے، ادھ رات پچھے، آپ شہنشاہ اٹھی تے اس نوں چیک کردا ہے کہ اوہ لاٹاں اگاں نکلدیاں۔ ٹھیک۔ صبح مڑ اگاں۔ ہک تھاں تے اٹھویں رات جا پئی۔ واہ۔ ادھ رات اگے، ادھ رات پچھے، شہنشاہ اٹھی تے ویکھیا تے لاٹاں پچھاں تے ہوون بالکل ایں جیویں ایہہ نالوں پیاں نکلدیاں۔ ٹھیک ہے۔ مڑ سوں گئے، صبح اٹھے۔ ایال آکھیا، "جی۔" آکھیا، "یار، اپنا تاں کم ہی پچھاں رہ گیا۔" آکھیا، "بابو، میں نوکر ہاں تیرا، جدے توں اودے میں تیرے نال۔ چل، گھوڑا پھڑ۔" گھوڑا پھڑیا، اتے چڑھ بیٹھے۔ اوہ اک لاٹاں بادشاہزادی دا شہر ہے۔ اوہدی نکر دے اتے اک باغ ہے۔ باغ دے اک کونے دے اتے کھوہ لگیا ہویا تے کھوہ دے چگردا النگ ایڈا ڈبل اچا وڑیا ہے کہ اسوار اٹھدا وی ہے تے اوہدی نظر نہیں پوندی۔ ٹھیک ہے۔ ہکو دروازہ ہے، اوہدے اتے مالن پہرے تے کھڑی ہے۔ دل دے وچ خیال بھئی تریہہ لگی، پانی پی لئیے، ایتھے کھوہ دا جھنگار آندا ہے۔ ٹھیک ہے۔ دروازے نوں سوڑے ہوئے تاں مالن جیہڑی آہی اوہ تے کڈھ جڑی، وڈے دے نوکر توں اللہ معافی دیوے۔ بڑی کوڑی۔ مالن تاں ایسی پیسی، چھسی ترسی اک نہ چھڈی۔ ٹھیک ہے، ایہہ کوڑی دی۔ اسے مالن رج لیا گالی نال۔ اچھا۔ آپ خاموش کھڑے رہے۔ اسے اوہ چپ کر گئی، آکھیا، مائی، ایہہ کوئی تہاڈا رویہ ہے؟ ٹھیک۔ کیوں؟ اس آکھیا، آئے مہمان دی اسے طرح سیوا کردے نیں جیویں ساڈی کردی پئی؟ اس آکھیا، روویں سیوا نوں، ایہہ لاٹاں بادشاہزادی دا کھوہ ہے۔ اچھا۔ نر دا گیڑا، پانی باغ نوں دیواونا نہیں چاہندی، اندر جھاتی مار تے ویکھ، گائیں جتیاں کھڑیاں۔ ٹھیک ہے۔ تسی تریہہ نال اوہدے کھوہ تے آ گئے نیں، شہنشاہ کسے ویکھیا، تیر مار تے تہانوں وی پراں چا کرسی، بے عزتی میری وی ہوسی۔ اچھا۔ گل تاں ٹھاہ لگی بھئی اسے مصیبت دے مارے تاں اسی پھرنے۔ ایہہ تاں لبھی کھڑی۔ اچھا۔ ماسی آکھیا، جی، پانی پیوا۔ اس آکھیا، بچہ، میں تینوں آہندی پئی آں، باعزت رڑک جاؤ ایتھوں۔ اچھا۔ اس آکھیا، پانی پیتے بغیر اساں نہیں جانا، بھاویں پت تیری لہوے تے بھاویں رہوے۔ ٹھیک ہے۔ اس آکھیا، آ موڑ جے جٹ ہن کدھروں، ہاں۔ ایہناں پیتے بغیر جانا نہیں، نیڑے بندہ پرندہ کوئی نہیں، کاہل نال میں ایہناں نوں پھکا پیواواں تے مگروں لاواں، جان چھٹے۔ ہور۔ اندر وڑ گئی، کوئی لوٹا گندا مندا پیا یا بکر پیا، دھوتا وی نہ رنج نال، نثار دے ہیٹھ کیتا تے لئی آندا۔ اس آکھیا، لے پینا نے تے پی لو، نہیں تے دفع ہو ایتھوں۔ نکلو۔ شہنشاہ پانی ویٹیا، یار جی ہتھ رکھیں۔ اس ہتھ رکھیا، گڈوی پھڑ لئی، ہک سٹی، دوئی سٹی، تری سٹی، روپیے چھان چھان کر تے ہیٹھاں ڈگ پئے۔ ہاں۔ مالن جناب، اس آکھیا اٹھا لے۔ ٹھیک ہے۔ مالن دے لئی خیال، نالے پیسے پئی چگدی، نالے قیاس پئی کردی، بھئی سیانے آہندے نیں، میں تیریاں مسیتاں بناواں تے توں میرے استاوے بنھیں۔ اچھا، گل ہی صحیح ہے۔ بھئی میں ایہناں دی بے عزتی کردی پئی آں، ایہہ مینوں دولت دیندے پئے نیں، تے جے میں اٹھ پہر ایہناں دی سیوا کراں تے دھوڑ نہ کڈھ دیسن میرے والے۔ ہاں، اوہ سودا بن جانا۔ اوہ جیہڑے ہتھیں آئے آئے، اوہناں گھوڑے نوں اڈی ماری، اوہ جبو توں لے گئی۔ اس آکھیا، میں صدقے جاواں، ایتھے تے تہاڈے منہ نکلے، تساں تاں خبرے کداں دی روٹی کھادی ہوئی۔ ٹھیک ہے۔ تے اپنا آودا گھر ہے، ایسی تے تیسی کریندی جا تے بادشاہزادی، سانوں کی؟ واہ۔ ماری جندری تے اوہناں نوں لیا تے گھریں آ گئی۔ ٹھیک ہے۔ مڑ اوہناں دے سر، اوہناں دے کھلے، مالن دے کیہڑا گھروں پئے نکلدے آ، ٹوپا روپیاں دا تاں اودوں لئی آندی ہے۔ اچھا۔ اوتھوں ہی 2-4 روپیے گالے، ٹھیک۔ کدھرے حلوے، مرغے، پھرنیاں، کھابے، آن کھانے پکے۔ جتنے کھانے ہوون، برتن سالن والے یا مٹھے والے یا چنگیراں یا جو کجھ اگے آوے، کھانا لوݨ کھا، جو آن گڈوی پھڑ لوے، سارے روپیاں نال پر چا کرے۔ مالن جناب اٹھا لے۔ مالن آوے، روپیے ہی روپیے ہوئے پئے، اوہناں آکھیا دفع کرو شہزادی نوں، آئے تاں کم بن گیا۔ اچھا۔ بجا پراہنے نوں روٹی دو واری لوکی دیندی، مالن چار چار واری شروع کر دیوے، بھئی فیر اگے روٹی رکھنی پئی سی تے ٹکرنے۔ اوہدا سودا بنا تھا سدھا۔ سیانے آکھ گئے نیں کہ غلام راستی، چوگا نہ چگتی تے کیوں پھاستی۔ ٹھیک ہے۔ جسے انسان یا جانور کینے تے لگ جاوے، اوہ پھسیا جانا۔ ٹھیک ہے۔ معلوم کیتا کہ مالن پوری کینے تے لگ گئی تے ہن ایہہ ہلدی جلدی نہیں۔ ٹھیک۔ اٹھ اک دن گزر گئے۔ اچھا۔ آکھیا، ماسی، آکھیا، جی۔ ایہہ شہزادی دا قاعدہ کلیہ کی؟ ٹھیک ہے۔ اس آکھیا، بیٹا، شہزادی جاثت چ قائم ہے، ادھ رات اگے ادھ رات پچھے حمام گرم ہو جاندا ہے، گولی آ تے جگاندی۔ شہزادی سر پیر دھو تے، اچھا۔ وال سکاون دے ٹائم تے جتنی واری ہتھ والاں نوں ماردی، اتنیاں لاٹاں نور دیاں اسمان۔ جانور کینے تے لگ جاوے، اوہ پھسیا جانا۔ معلوم کیتا کہ مالن پوری کینے تے لگ گئی تے ہن ایہہ ہلدی جلدی نہیں۔ ٹھیک۔ اٹھ اک دن گزر گئے۔ آکھیا، ماسی، آکھیا، جی۔ ایہہ شہزادی دا قاعدہ کلیہ کی؟ ٹھیک۔ اس آکھیا، بیٹا، شہزادی جاثت چ قائم ہے، ادھ رات اگے ادھ رات پچھے حمام گرم ہو جاندا ہے، گولی آ تے جگاندی۔ شہزادی سر پیر دھو تے، اچھا۔ وال سکاون دے ٹائم تے جتنی واری ہتھ والاں نوں ماردی، اتنیاں لاٹاں نور دیاں اسمان نال جا لگدیاں۔ ٹھیک ہے۔ ایہہ شہزادی دا قاعدہ کلیہ ہے۔ اچھا۔ آکھیا، مڑ ماسی، اک دن مینوں ایہدے کول لے جا۔ اس آکھیا، بچہ، اوتھے نر چڑھے پھٹکن دا حکم نہیں۔ ہاں۔ اس آکھیا، تے میں نہ پھٹکساں۔ اچھا، ایویں لے جا۔ توں مینوں لے چل، خواہ کسے رنگ چ لے چل۔ ٹھیک۔ مینوں متھے نہ لا دے نا، تے مڑ ماسی توں آودا گھر سانبھ، اسی چلدے بھلے، توں بیٹھی بھلی۔ ٹھیک ہے۔ اس آکھیا، روپیاں والا ٹھیکرا ای بھجدا پیا۔ اچھا۔ اس آکھیا، پتر، اج آرام کر، کل میں کوئی تیرا انتظام کر۔ اچھا۔ سگوں دن محمدی ہویا۔ مالن سرکار گئی، اک کیم خواب دا سوٹ سوا دتا۔ اچھا۔ کنیں کوکلے چ پوائے، پیریں کھسا چ پوایا، پورا میک اپ کرا تے شام ویلے ہار لے جاندی ہے شہزادی دے، لال بادشاہ نوں نال لئی۔ ٹھیک ہے۔ عورت بنا لیا۔ جی ہاں۔ لے گئی نال۔ ان واقف تے ہر بندے دی نظر اوہدے اتے جا پوندی کہ ایہہ کیسا سوہنا ہے، کیہہ جیہا موٹا تازہ ہے۔ جدوں جا پوڑیاں چڑھیا، اچھا، تے ویکھیا زنانے لباس وچ آ، جیویں اکھاڑے والے نہیں جی بن ٹھن تے آندے تے مڑ ویکھے اک واری پراں کر دیندے بھئی عورت کی شے۔ بندہ حیران رہ جاندا ہے۔ تے نالے بابا شہنشاہ دا لڑکا ہا، اوہ کیہڑا کوئی غریباں دا پتر آ۔ ٹھیک ہے۔ شہزادی دا مان ٹٹ گیا۔ اچھا۔ کہ توں اپنے آپ نوں سمجھنی کہ میں جاست وچ قائم تے میرا ناں لاٹاں بادشاہزادی تے میرے سر چوں لاٹاں نکلدیاں تے ایہہ ویکھیں نا، توں ایہدے پیر رنگی نہیں۔ اچھا۔ مالن جناب، ایہہ کون؟ آکھیا جی میری بھنیئی۔ ٹھیک ہے۔ ایہہ کداں دی تیرے کول آئی؟ آکھیا جی ایہنوں 8 کو دن ہو گئے۔ اچھا۔ اس آکھیا، حرام زادی الو دی پٹھی، تے اگے ایہنوں ایتھے میرے کول کیوں نہیں لیاندے؟ اس آکھیا جی میں تہاڈی نوکری کرنی آ، ایہہ گھری ہانڈی کنی کر لیندی، بس ایہہ گل ہے۔ اس آکھیا، نہیں، توں ایہہ بہت وڈی غلطی کیتی، ہاراں والی ٹوکری رکھ چا تے کن پھڑ لے۔ اچھا۔ جے مالن دے کن پھڑیج گئے۔ بادشاہ آکھیا، ویکھو سرکار، کوئی خیال کرو، ایہہ میری ماسی ہے تے میرے سامنے دی اینی بے عزتی، پچھے تے خبر تسی کی کردے ہوسو۔ مالن جناب چھڈ دے نیں کن، چھڈ دتے۔ چند گھڑی بیٹھے، اس توں بعد مالن آکھیا، میں پتر جانی آں گھری۔ آکھیا، ماسی میں وی چلنی آں۔ ٹھیک ہے۔ آکھیا، توں نہیں جانا نہیں، اج میرے کول رہنا۔ اچھا، لال بادشاہ نے۔ ہاں۔ اچھا۔ کیوں؟ آکھیا، حرام زادی، ہنے آئی تے ہنے جاندی۔ ٹھیک ہے۔ مالن نوں آکھیا، بچ جا نہیں توں، اج اس نہیں آونا، ایتھے میرے کول رہسیں۔ مالن نوں آکھ نپی، جا ماسی توں، میرا اللہ راکھا۔ ہاں۔ روٹیاں the time ہو گیا۔ اچھا۔ کوئی ناں نہیں پچھیا، تیرا ناں کی؟ ٹھیک ہے۔ آکھیا، نی روٹی لیا دیو نی مالن دی بھنیئی نوں، ایہنوں بھکھ لگی ہوسی۔ اچھا۔ اس آکھیا، سرکار، میرا اک سوال ہے۔ کیسا؟ اس آکھیا، جتھے پچھاں میری اصل رہت بہت ہے نا، اوتھے اک شہزادی میری سہیلی ہے۔ اچھا۔ اوہنے جدوں وی اساں کھانا کھانا، رل تے کھانا۔ اوہ میرے کول نفرت نہیں کردی۔ توں مینوں کھانا وکھرا دین لگی ہے، تینوں اتنی کو نفرت ہے تے میری روٹی میری تے میری ماسی دے گھر ہی پکی پئی۔ ٹھیک ہے۔ آکھیا، نی حرام زادی کھچری بڑی نے، میری روٹی لے آ۔ روٹی آ گئی، رل تے بہہ کے کھادی۔ کھاتہ شہزادی دا پاک ہو گیا، جاسد کوئی ایہہ جگہ تاں نہیں لاونا ہوندا بندے دا۔ ٹھیک ہے۔ روٹی رل تے کھاون وچ کھاتہ تاں خراب ہوندا ہو گیا۔ غیر مرد دے نال رل تے روٹی کھانی۔ روٹی کھادی، کھا تے فارغ ہوئے۔ آکھیا، جی میرا بسترا۔ اس آکھیا، حرام زادی الو دی پٹھی، نال رل تے کھا سکدی، کول نہیں سوں سکنی؟ نہیں۔ آپاں کٹھیاں سونا۔ گل ہی صحیح ہے۔ اچھا۔ اکے بسترے تے لٹ گئے۔ رات دے 12 وجے تک شہزادی نوں ایہہ محسوس ہی نہ ہون دتا کہ ایہہ مرد ہے یا عورت ہے۔ پتہ ہی نہ لگا۔ پتہ ہی نہ لگا۔ رات دے 12 وج گئے، گولی حمام گرم کیتا، آ تے جگایا۔ اچھا۔ شہزادی جاگی، اٹھی، سر پیر دھوتا، وال سکاون دا وقت آ گیا۔ اچھا۔ ہتھ ماریا تے اتاں ویکھیا لاٹ نہ نکلی۔ دل خیال کیتا کہ ہتھ والاں تے وجیا نہیں۔ اچھا۔ کھبے ہتھ نال وال ہی سوتر لئے تے سجے ہتھ نال ایہہ مڑ بانہہ ماردیاں نے تن تائیں۔ ٹھیک ہے۔ ایتھے وال وینی دے وچ وہے گئے تے اتاں ویکھیا تے کجھ وی کوئی نہ۔ ہو سکے اے کٹکیاں۔ اچھا۔ ایہہ جیہڑی تیرے کول ستی ہے، ایہہ عورت نہیں۔ ایہہ بندہ ہے۔ ایہہ تاں بندہ۔ اچھا۔ اس رات سرہاندی کھلو تے آواز دتی، کون؟ لال بادشاہ جاگیا۔ پتہ لگا۔ آکھیا، کی گل ہے؟ بڑی کاوڑ نال بلایا ہے۔ اچھا۔ اس آکھیا، سچی دس، کون ہے توں؟ ٹھیک ہے۔ شہزادی دے رتے لال دی سراہنے ویکھے سرکار میری، اچھا۔ گل تے گل آ گئی۔ ہاں۔ کراڑ گھروں گاں چھڈ لئی تے نہر تے پیواون وگ گیا۔ اچھا۔ اگوں جٹ کھلوتا، اس آکھیا جی گاں کئی لال گوری تے ایڈے تھن۔ اچھا۔ تے کراڑ دے ہتھیں کدوں آ گئی دلے دے؟ اس آکھیا، گاں کدوں لئی ہے؟ اس آکھیا، مکھن تئیں میری آہدی۔ اس آکھیا، تیری بھین نوں آہدی نہ آہدی، چھڈ کھاں گاں۔ اچھا۔ کراڑ گاں چھڈی تے گھراں نوں آ گیا، جٹ لے تے کھوہ نوں وگ گیا۔ ٹھیک ہے۔ کراڑ گھریں آیا تے کراڑی پچھیا، مکھن تئیں گاں کدے؟ اس آکھیا، کملی نہ ہووے تاں۔ جیویں جٹ دیاں اکھیں ویکھیاں، شک نہیں گھروں وچھا ہی کھول لوے تاں۔ اچھا، ٹھیک۔ توں گاں نوں روندی۔ شہزادی دی اکھیں وی نے ویکھیا، لال رتیاں ہوندیاں۔ آنے کڈھی کھڑی، ہو سکدا ہے جی، اج بری گل بنی۔ ٹھیک ہے۔ شہر بند لکھدا ہے تے کی آہندا ہے؟ اوہ کیویں جذبے نال بلاندی پئی ہے تے شہر اس دا جواب پیا دیندا ہے۔ کی آکھدا ہے؟ شاعر لکھدا ہے کہ غین غور دے نال بلا سانوں، دے جھڑکاں مان تروڑ نہیں، متاں لال پریت دا ٹٹ جاوی، ملے دتیاں لکھ کروڑ نہیں۔ دنیا چار دن باغ بہار، میلہ ملے دلاں نوں یار وچھوڑ نہیں۔ جیوندی جان مسافرا حرص بھاری، تے مر گیاں دی کسے نوں لوڑ نہیں۔ واہ۔ جیندے تائیں کار ساتھ چلدے رہندے نیں۔ پاگلا، ہاں۔ توں کی تماش بینی کھلاری کھڑی؟ اوس کہیا، روویں مت نوں۔ اچھا۔ تلوار ویہندا پیا، دھڑ توں سر لاہ لیساں، سچی دس کون؟ ٹھیک ہے۔ تے شعر بند لکھیا۔ اچھا۔ اوس آکھیا، میم مار نہ سوہنیا عاجزاں نوں، ایڈا زور نہیں رب نوں بھاونا ہی، جیہڑا رنگ وکھا تے خون کرنا، اس رنگ نے نال نہیں جاونا ہی۔ جداں شمع جوانی دی گل ہوسی، فیر کسے پتنگ نہیں آونا ہی۔ ستار بخش جو ہک دل کرن راضی، انہاں حج دا مرتبہ پاونا ہی۔ واہ بھئی واہ، کیا بات ہے۔ آکھیا، عقل کر، اچھا۔ کیوں مارنی ہے غریباں نوں؟ ٹھیک ہے۔ گولی جناب، اراں۔ گولی آ گئی، اوس آکھیا، ایہنوں دھکے دے تے پوڑیاں توں ہیٹھاں لاہ۔ اچھا۔ گولی نیڑے آئی، اوس آکھیا، میری چاٹ ہی ویکھ لے تے آودا کلا ہی ویکھ لے۔ اچھا۔ میں دھڑا دیساں، میں نہیں وڑاونا۔ توں اوندی گولی ہے تے میری وی گولی ہو تے رہویں۔ گل ہی سچی ہے۔ میں باولیاں دا بال نہیں ہاں۔ اچھا۔ گولی ہٹ گئی، اوس آکھیا، جناب، جیویں ایہہ مویا ہویا سپ گل گھتیا نہیں، ایویں ہی کڈھ لو۔ ہاں۔ میرے وس توں گل باہر۔ اچھا۔ شہزادی آ گئی۔ ٹھیک ہے۔ آ کے سرکار دھکا دتا تے پوڑی توں لاہیا۔ تے اک محمد بوٹا شاعر ہویا، اس شعر لکھیا۔ بوٹا لکھدا ہے کہ الف ایس پریم دی نگر اندر ڈٹھے وسدے کٹھڑی جان والے، دوارے عشق دے بیٹھ کے کرن پوجا، ڈٹھے حافظ میں خاص قرآن والے۔ سولی سار تے سراں دے بھار لٹکن، ڈٹھے یار دا بھیت چھپان والے، خوک چار دے بوٹیا عشق پچھے ٹر گئے، ولی کمال سدان والے۔ واہ جی واہ۔ آکھیا کملیے شیخ سنان رنگیا، اس عشق دے پچھے سوراں دے وگ چرائے۔ اچھا۔ توں کی تماشا بنائی کھڑی؟ اس آکھیا چھڈ روویں مت نوں، دھکا دتا تے پوڑی تھلے چا لاہیا۔ ٹھیک ہے۔ ہٹ تے جواب کیتا۔ آکھیا بے بہت دراز ہے برج اچا، جتھے عشق دے جھنڈڑے جھلدے نی، اس عشق بازار وپار ڈاڈھا، جتھے سودڑے سراں دے تلدے نی۔ پھرن کالڑے ماتمی ویس کر کے، عاشق بھور مشتاق تھیں پھلدے نی۔ قیدی عشق دے بوٹیا لین ترلے پئے، روہ زلف زنجیر نہیں کھلدے نی۔ ٹھیک ہے۔ دھکا دتا تے پوڑی توں لاہیا۔ تے جواب دتا، آکھیا تے تکیا یار دی زلف اندر پیا چمکدا نور کتور والا، بھلے ہوش تے عشق نے جوش کیتا، پیتا نوش پیالہ منصور والا۔ دتا سکھ تے جھولڑی دکھ پایا، کیتا ونج میں بہت قصور والا۔ محمد بوٹیا روندیاں عمر گزری، کردا ترس نہیں یار غرور والا۔ واہ۔ دھکا دتا تے پوڑی توں لاہیا چا۔ تے بوٹا لکھدا ہے، لام لکھ تے لام وکھا ملاں، جیہڑا زلف دے نال دا لام ہووے، نال لام دے میم دا کھچ ڈنڈا، جیہدے ویکھیاں جسم مخام ہووے۔ کنڈل لام دا یار دی زلف وانگوں، ایہو بھا اساڈڑے دام ہووے۔ ہئی بوٹیا لام دا زخم سینے، رب جاندا کدوں آرام ہووے۔ واہ، واہ۔ دھکا دتا تے پوڑی توں لاہیا۔ اچھا۔ تے بوٹا لکھدا ہے، زور ظلم ہویا آکھن نال یوسف بھائیاں وچ کھوہے دے پایا سی، اتھے گل کچھ ہور دی ہور آئی، بھائیاں مقتول امڑا چایا سی۔ کیتا کشف زلیخا دے ملنے نوں، اتھے موضع عشق وکھایا سی۔ محمد بوٹیا کھوہ تھی کڈھ یوسف مصر وچ بازار وکایا سی۔ واہ جی واہ۔ سرکار آکھیا، گل سن میری، توں میرے نال ایویں سر کھپائی کھلوتا ہیں، میرے وس دا روگ نہیں۔ اس آکھیا، جے توں مینوں کوئی سدھا راہ دیویں تے میں اگلی گل تاں آپے ہی سوتر کر لیساں۔ ٹھیک ہے۔ اس آکھیا، جا میرے مینوں پک گئی، ہاں۔ مینوں توں منظور ہے۔ ٹھیک ہے۔ میرے باپ نال گل کرنی، اوہ رشتہ تینوں دیوے یا نہ دیوے۔ ہاں۔ اس آکھیا، گل پکی کریں۔ اک دن رانجھے آکھیا ہیر نوں۔ اچھا۔ آکھیا، نال نڈیاں گھن چرکھڑے نی، تساں بیٹھنا وچ بھنڈار ہیرے، مجھیں چاردا پھراں وچ بیلیاں دے، ساڈی کوئی نہیں لوے گا سار ہیرے۔ ٹکی دے تے ویہڑیوں کڈھ چھڈیں، ایویں ٹھگ تے مول نہ مار ہیرے۔ ساڈے نال جے توڑ نبھاونی ہئی، پکے دے کھاں قول قرار ہیرے۔ آکھیا، گل پکی کریں میرے نال، اوہ رناں والا فریب بازی نہ ہووے۔ اس آکھیا، نہیں پکی۔ اچھا۔ کنڈ دے تے سرکار میری ٹر جاندا۔ اچھا۔ تے مگروں کھلو تے ہاہ ماردی تے سواد اسل آندا، اسے لگن برابر ہووے۔ اچھا۔ ہک نوں ہووے تے دوسرا کہ میں تکاواں یار منے تے یار تکاوے چھاڑ منے، تے اوہ کوئی حال نہیں بندا۔ اچھا، صحیح گل ہے۔ اس ویلے عشق موالی دے گیا شہزادی نوں۔ اچھا۔ تے کی آکھدی ہے؟ تے اوتھے آکھدی ہے، غین غماں دا ضامن کون ہوسی، ہک ہا یار دردی سو وی نس گیا، نہیں بندگی پئی قبول میری، سجدہ کردیاں متھڑا گس گیا۔ ڈٹھا واہ میں بے پرواہ سوہنا سانوں روندیاں ویکھ تے ہس گیا۔ محمد بوٹیا کیتے ہزار ترلے، پر جانی اک نہ دل دی دس گیا۔ واہ جی واہ۔ اچھا۔ تاں آہندی پئی اے کہ نون نال ندان دے نینہہ لگا تے لوں لوں محبت سنجری اے، اندر ساز وجے ماہروں عشق والا، باہر مڈھ پریم دے خنجری اے۔ باہروں لوک مارن نال طعنیاں دے، گھروں ماں آکھے دھی چندری اے۔ علی حیدرا یار منا لئیے، بھاویں لوک آکھن سارے کنجری اے۔ واہ جی واہ۔ ٹھیک ہے جی۔ ہٹیا ای سرکار، اوہ آ تے گھر پہنچ گیا۔ ایہہ مڑ جیہڑیاں سیلیاں گولیاں ہوندیاں نیں یا پیراں کول خلیفے رہندے نیں، پیر پھٹکے کیوں سدیندے ای نیں؟ ایہہ تھاڑ پاڑ گل منہ تے مار لینی، وڑاونا نہ، سنگنا نہ۔ صحیح گل۔ تے اوہ اک گولی بڑی منہ لگی ہوئی آہی۔ اس آکھیا، بڑی بڑی تیز طرار ہو تے گئی ایں تے ٹھنڈی سیت ہو تے آ گئی۔ ہاں۔ کوئی گل تاں دس، کون ہے یا کوئی واقف ہے یا؟ ہاں، تے سوہنی نکل گئی ہے۔ تے واہ واہ، ہاں۔ اچھا۔ تعریف کردی پئی۔ کی کردی تعریف؟ لکھیا ایسو کہ بے بہت حسین سی یار میرا، مثل پھل گلاب دے رنگ سئیوں، بھنواں وانگ کمان تے چند متھا، اوہ چشم غنچہ مکھ تنگ سئیوں۔ اچھا۔ تکھا نک تلوار دی دھار کولوں، زلفاں کالیاں ہو مارن ڈنگ سئیوں، ٹھوڈی سیج کشمیر ہدایت اللہ، گردن اس دی مثل کلنگ سئیوں۔ اچھا۔ تعریف کیتی سو۔ بس کر چھڈی اسی۔ آکھیا، بہہ جا۔ اچھا۔ بہہ گئی، بیلی آن گھریں پہنچیا۔ عیال جاگدا اے۔ اچھا۔ اس آکھیا، سنا وئی دوستا، کی کجھ کر آیا؟ اس آکھیا، میں پاڑ تاں وڈا وڈا سارا کر آیا۔ اس آکھیا، ہن پترا بہہ جا، میریاں سیونیاں ویکھیں۔ ہن سیساں میں، تیرا کم ایتا جیہڑا کر لیا ای۔ ہن تینوں میں اس دن گھروں سدساں جس دن تیری شریعت ہوسی۔ تینوں۔ عیال سرکار کی کیتا؟ اچھا۔ اک چکی دا پڑ چا تے زمین تے رکھ تے، اچھا، چار چفیر اس دے کھائی ماری۔ ٹھیک ہے۔ بندے دے سر جیڈی اوہنوں پانی نال بھر دتا۔ اچھا۔ دینہہ اُبھرے توں پہلے لال بادشاہ نوں آرڈر ایہہ ہویا کہ توں ایس چکی دے پڑ تے بہہ جانا اے، روٹی وی ایتھے کھانی اے، ایتھے ای بیٹھا رہنا اے، جب تک تینوں میں نہ آکھاں تاں توں چکی دے پڑ توں تھلے نہیں لہنا۔ صحیح ہے۔ لال بادشاہ اوتھے بہہ گیا، عیال صبح کچہری چلا گیا۔ اگے ایہہ گل ہلی کھڑی۔ اچھا۔ صبح گولیاں سیلیاں وچ کئی ڈڈھ ہولے والی وی ہائی۔ اوہدے دل چ نہ پچی گل، اس شہنشاہ نوں آکھیا، جناب دی لڑکی دا جسد ٹٹ گیا۔ اچھا۔ شہنشاہ وزیر نوں بلایا، وزیر آکھیا، جی، ایہہ کی ہو گیا؟ میرے مکان تے نر چڑھے پھٹکن دا حکم نہیں تے لڑکی دا جسد ٹٹ گیا، تے کیوں ٹٹیا، کس طرح ٹٹیا؟ ہاں، کی ہویا؟ آکھیا، جی آپاں رملی بلانے آں، اچھا، تے اس دے نال آپاں رابطہ قائم کریے، ہاں۔ اوہ آپاں نوں سارا کجھ دس دیسی۔ اچھا۔ آکھیا جی ٹھیک۔ شہنشاہ رملی رکھے ہوئے ہوندے آ۔ اچھا۔ رملی بلایا۔ رملی حساب کیتا، اوہدے رمل ایہہ کجھ دسیا کہ چار چفیر سمندر، وچلے سن پہاڑ، اوہدے اُتے بیٹھا اے اوہ چھڑ۔ اس وقت چور نوں چھڑ بولیا جاندا۔ چور نوں چھڑ بولیا۔ اچھا۔ لو جی، شہنشاہ دا آکھنا، کمی کاری سوٹا سوٹا ہتھ اچ تے بھج پئے، کوئی قطب نوں، کوئی ڈکھن نوں، کوئی دلا نوں، کوئی دبار نوں، نیڑے چھاڑ ہی کائنی ہے، ہر کوئی نماشی ہٹ آیا، اس آکھیا شے خدا دی نہیں لتھی۔ اچھا۔ رملی جناب، حساب کرو۔ رملی مڑ آہدی رمل سٹی تے حساب کیتا، اس آکھیا جی اوہ تاں اوتھے ہی بیٹھا۔ اچھا۔ اچھا آکھیا، چار بھرا قوم تھی میں ہوون، ایڈے لڑیاں جیڈے گبھرو، اسنلی، متلی، کرملی تے سدلی۔ اچھا۔ چارے۔ انہاں آکھیا جی پہرا دئیے اسیں تے چھڑ جاوے آ۔ اچھا۔ وڈے حالات ویکھی۔ اچھا۔ انہاں دا پہرا مکرا ہو گیا، عیال ایہہ گل سن تے واپس آ گیا۔ اچھا۔ جدوں ہٹن لگیا تاں وزیر آکھیا، جناب، کاہل نہ کرو۔ ٹھیک ہے۔ کیوں؟ آکھیا، پہلے تاں آپاں چیک کریے کہ آیا لڑکی دا جسد ہے یا ٹٹ گیا۔ ٹھیک ہے۔ اس توں بعد وچ ساری زندگی پئی آپاں چور بھالدے رہساں۔ آکھیا جی ٹھیک ہے۔ اچھا۔ کس طرح ایہنوں چیک کریے؟ آکھیا جی کوڑے تیل دا کڑاہ بھرایا جاوے۔ ٹھیک۔ اوہدے تھلے اگ بالنی شروع کر دیو۔ جدوں اگ تے تیل دا ہک مقدار ہووے، اسے لڑکی نوں آرڈر دیو، اوہ وچ ہتھ گھتے، ستی نوں اگ نہیں ساڑدی۔ ٹھیک ہے۔ جے اوہ نہ سڑی تاں اوندا جسد قائم ہے، آپاں چور دا پیچھا کردے رہساں۔ ٹھیک ہے۔ تے جے اوہ سڑ گئی تاں مڑ ٹھیک ہے، اوندا جسد کوئی نہیں۔ ہاں۔ آکھیا ٹھیک ہے۔ چلو جی، انہاں نوں آکھیا، تسی کل رات رکھو، اج پہرے دی چھٹی کرو۔ تیل منگوایا گیا، کڑاہ رکھیا گیا، اگ بالنی شروع کر دتی۔ عیال ویکھ تے کرشمہ سارا تے گھریں آ گیا۔ اچھا۔ اس آکھیا، لے وی جوانا، چکی دے پڑ توں لہہ آ، لباس لاہ چا، گرک چوت گھت لے، پہلے سارے بدن تے تیل مل لے تے اتوں ہارے دی سواہ مار۔ ٹھیک ہے۔ لگا جاویں تے جا تے جوکی تے اگے کوئی وی بیٹھا ہووے، چوڑی توں پھڑ تے ایہدے چ کری، اگ دے اگے کون جان تے بہندا؟ ہر کوئی جان چھڑائیسی بھئی چنگا آ گیا جوآں والا، آپے اگ ڈھائی رکھسی۔ ٹھیک ہے۔ اگ ڈھاون بہہ جاویں، جدوں لڑکی آسی، اوہنوں آرڈر ہوسی، برقعے توں ہتھ باہر کڈھے تے اوہدی ایتھوں وینی پھڑ لویں، تینوں بھاویں 10 کھلے ہی وج جاون، کوئی نہیں مردا پیا ایتھے نا۔ مالن نوں آکھیا، جا، شہزادی نوں ایہہ گل آکھیں کہ ہک ملنگ جوکی تے بیٹھا ہوسی، اوہ تیرے ہتھ نوں ہتھ لاسی، اوتھے تیرا اعتراض آ جاسی۔ ٹھیک ہے۔ تیرا باپ دوبارہ تینوں آکھسی تے توں اوتھے اعتراض کریں کہ جناب، ایہہ غیر مرد، ہاں، ایندا مینوں ہتھ لگ گیا ہے۔ رب جانے میں ایندے ہتھ لگے نوں پھڑی جاواں۔ تساں آکھنا ایندا جسد کوئی نہیں۔ جب تک اوندا باپ بخشے نہ تے ہتھ نہ گھتیں تیل وچ۔ ٹھیک۔ تے جس ویلے اوہ بخشے جے تے ہتھ گھتے، وال سڑ جاوے تے سانوں پھڑ لویں۔ اچھا۔ مالن اوہدے بھج گئی، اوہ جا تے اوہنوں سارا پڑھا آئی کہ اس طرح کرنا ہے۔ ٹھیک ہے۔ لال بادشاہ جد جوکی تے بہہ گیا۔ اچھا۔ آئی لاٹاں بادشاہ زادی، برقعے چوں ہتھ ہی باہر کڈھیا تے بیلی ایتھوں لے گیا۔ ٹھیک۔ زمان ویکھیا، توں ویکھیا، میں ویکھیا، جی بادشاہ زادی دے ہتھ نوں ہتھ اس لا لیا جوآں والے۔ اچھا۔ اسی تے کدے دی سجے پیر دی چیچی نہیں ویکھی۔ ہاں۔ انہاں کھلے لاہ لئے تے اوہنوں کھڑو گئے۔ فقیر نوں؟ ہاں جی، پنج ست جس ویلے اوہنوں چھٹے تے کھڑو کے آیا تے وزیر اوہدے غور کیتا تے وزیر شہنشاہ نوں آکھیا بھئی آہ ویکھو، آہ کھلیاں والیاں توں پچھو بھئی انہاں نوں کی تکلیف ہے۔ ہاں۔ شہنشاہ للکریار کوئی بہہ گیا۔ شہنشاہ اٹھیا جا تے آکھیا، فقیر جناب، میری لڑکی دے ہتھ نوں ہتھ کیوں لائے؟ اس آکھیا، جناب، ایندے اتے کوئی ایسا الزام ہے، اینوں آرڈر ہے کہ ایہہ تیل دے وچ ہتھ پاوے۔ اچھا۔ میں ایندا ہتھ اس واسطے پھڑیا ہے کہ اینوں جان بخشی کرو تے ایندی تھاں تے میں کڑاہ دے وچ چھال مارنا۔ اچھا۔ ٹھیک ہے۔ وزیر آکھیا، جیہڑے آہ کھلے مارن والے ڈڈھ آدھے نوں پھڑی کھڑے آ، بھلا انہاں نوں آکھیں نا کوئی انگل تاں بوڑے تیل وچ۔ ہاں۔ تیل لاٹاں پہ چھڈے۔ اچھا۔ آکھیا، نہیں سائیں، ایہہ ایسے نوں آرڈر ہے۔ اچھا۔ توں نہیں۔ آکھیا، نہیں جی، ہک دوسرے دی تھاں تے بندے سر دیندے رہندے۔ ہاں۔ تے ایندا نرم جیہا بدن ہے، اچھا، کیوں ساڑدے نے؟ اینوں چھڈو تے تسی مینوں ایندی تھاں تے آرڈر دیو، میں وچ چھال مارنا۔ ٹھیک ہے۔ آکھیا، تینوں آرڈر نہیں۔ اچھا۔ بانہہ چھڈ دتی۔ اس لڑکی بنے منہ کیتا، بیٹا ہتھ پاؤ۔ اس آکھیا، جی غلط گل ہے۔ کیوں؟ آکھیا، ایندا ہتھ لگیا غیر مرد دا۔ اس آکھیا، اوہ تاں فقیر ہے۔ اس آکھیا، اوہ فقیر ہی ہے، مینوں کی پتہ ایندے اتے بھوت ہے تے وچ کی ہے۔ اوہ سیانے آکھ گئے کہ اتوں میری لا الٰہ تے وچوں میری ہور صلاح۔ اچھا۔ بھئی ایندے وچ اندر دا پتہ مینوں تاں کوئی نہیں۔ ہاں۔ آکھیا، بیٹا، ایہہ اعتراض توں ختم کر۔ اس مرد دا ہتھ لگیا، تینوں اس جہان ہی بخشیا تے اگلے جہان ہی بخشیا۔ اچھا۔ لڑکی ہتھ گھتیا تے باہر کڈھیا، وال ہی نہ بھریا۔ ٹھیک۔ اتنے چر نوں لال بادشاہ اوہلا لیا تے دوڑ پٹی، گھری آ گیا، کاہل نال نہاتا دھوتا، لباس کیتا، چکی دے پڑ تے بہہ گیا تے عیال آکھیا، لے میں جاندا پیا۔ اچھا۔ عیال کچہری چلا گیا۔ ٹھیک ہے۔ چھٹی ہو گئی۔ وزیر آکھیا، جناب، جاست قائم ہے۔ ہن رہ گیا مسئلہ چور دے بھالن دا۔ سدو کھاں حسنلی، متلی، کرملی، سدلی نوں۔ سدیج کے۔ اچھا۔ جواناں نوں بڑا سیاتا پیا ہے پارو ایہنے۔ اچھا۔ انہاں آکھیا، جی راتی ایہہ دعا کرو بھئی آ جاوے۔ ٹھیک ہے۔ تے مڑ وڈھے وکھیا ہے، اوندا حالات کی ہوسی۔ مار مار ڈانگاں توڑ کڈھ دیساں۔ اچھا۔ یار سن تے ساری گل تے گھری آ گیا۔ ماسی آکھیا، جی۔ آکھیا، ایتھے کوئی شراب والا ٹھیکہ وی ہے؟ اچھا۔ آکھیا، ہاں بیٹا ہے۔ ہاں۔ کدے؟ اس آکھیا، بس ایس بازار لگا جا تے کھمبے کولوں ایں پرتی سے تے اگے ٹھیکہ آ جاسی۔ اچھا۔ اوہ گیا، دو برانڈی تے شراب دیاں بوتلاں لے آیا۔ ٹھیک ہے۔ ماسی آکھیا، جی۔ اس آکھیا، 4 سیر آٹا بھن۔ ہاں۔ چنگا تھندا مٹھا پا تے پنیاں دے واترے چ اوہنوں لاونا ای۔ اس آکھیا، وے نکھٹیا، 3 سیراں چ تے 21 بندی ہے۔ ہاں۔ اس آکھیا، تینوں انہاں گلاں چ کسے نہیں گھتیا۔ ہاں۔ میں تینوں آہدا پیاں بھئی 4 سیر آٹا بھن۔ اچھا۔ اوہنے کڑاہی چ رکھی، 4 سیر آٹا وچ گھتیا، 2 سیر گھیو چ گھتیا، کم شروع کر دتا۔ ٹھیک ہے۔ ایہو پنیاں دے واترے چ اس لاہیا تے اوہ دوویں بوتلاں پٹ تے وچ چ پلٹیاں تے ایڈے ایڈے چار پن بن لئے۔ ہاں۔ ماسی آکھیا، جی، ایتھے نائیاں دے گھر وی کئی ہین؟ اس آکھیا، ہین بیٹا، مینوں دو چار گھر دس۔ دسے، چلا گیا۔ کیوں وی میاں، میں نائی ہاں، کل آیا ہاں ایتھوں کسے پنڈوں اچڑ تے، ہاں، تے بار دے وچ رچھانی ڈھے پئی راہ چ۔ ٹھیک ہے۔ تے تہاڈا بھرا، میری امداد کرو۔ اچھا۔ کسے استرا، کسے گھگی، کسے قینچی، کسے رچھانی، ہتھیار جوڑ تے وچ گھت لے تے گھری آ۔ اچھا۔ اوہ پنیاں چارے پلے بدھیاں دے کھڑے نال باہر نکل گیا۔ جاڑیاں دے مڈھاں نال بھاندا پھریا، ویلا گالدا پھریا۔ رات دے 12، 1 وج گیا تے اوسے دروازے نوں سدھا جتھے حسنلی ہوری پئے آ۔ ٹھیک ہے۔ پاہرے تے آئے، اوہناں اک دوئے نوں ہتھ ماریا بھئی چپ کرو، آندا پیا۔ نیڑے، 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 ایس نیڑے آیا تے نجات ویکھیا تے کدی بلن سوٹا نہیں مار بیٹھے تے نائی اے۔ اچھا۔ کچھ چ رچھانی۔ اوس آکھیا، "اوئے کون ہونا ایں؟" "نائی آں۔" "کدے گیا ایں؟" آکھے، "ایتھے بودلیاں دے چھوہر سن تے باہون گیا ساں۔" اچھا۔ اوس آکھیا، "دھی آویا، کائی شے وی دتی ای کہ ویہلا؟" اوس آکھیا، "پیسیاں دا کارا کیتا ایہنے، بلکہ پرسوں حجامت کران آویں تے مڑ لے لویں۔ تے دو جوٹے پنیاں دے دتے ایہنے۔" اچھا۔ اوس آکھیا، "اوہ دے سانوں، اسیں شہزادی دے پاہرے تے کھڑے آں تے راتی کھساں اے۔" اوس آکھیا، "میں تے نہیں دیندا۔" ہاں۔ کیوں؟ اوس آکھیا، "میری نکی نکی جیا جان تے پئے اس نوں اڈیکدے بھئی پیو گیا ختنیاں تے، ہاں، کائی شے لے آسی۔ ٹھیک۔ تے میں ویہلے ہتھیں جا کھڑواں تے اولاد۔" اچھا۔ اوس آکھیا، "جے نہیں دیندا تینوں ڈانگاں نال تے سوترو وڈھاں، شہنشاہ پچھیا تاں آکھساں بھلیکھے چ ماریا۔" ٹھیک ہے۔ اوس آکھیا، "بچیاں والیا، ویکھو نا، مینوں مارو نہیں، ایہہ پنیاں لے لو۔" ٹھیک۔ ایہہ پنیاں ویکھیاں، اوہناں آکھیا، "بودلے ایڈا جھگا تے کوئی نہیں ہے، پر آہ تے دھوڑ کڈھ چھڈی ایہنے۔ ایہہ نہ تے دیا ایڈے ایڈے پن۔" رکھ تلی تے لے، حسن علی ہوراں کھانے شروع کر دتے، پنیاں مکیاں تے اوہ وی مک گئے، چارے ڈگ پئے۔ واہ۔ اس طرح لیا کڈھ، کسے دی اک مچھ من لوے، کسے دی ادھی کو داڑھی من لوے، کسے دا بربٹا من لوے، کسے دا اتنا کو سن من لوے۔ رنگور چ بنائے بدشکل جیہے کر تے بال چک تے رچھانی چ گھتے کری آ تے سوں پیا۔ ساری رات نشے چ بلائیں پئیاں رہیاں۔ اچھا۔ وڈے اکھ کھلی، اتھوں دے آئے، سوا کو پور آیا تے چٹکا لگیا۔ تے اکھ کھلی حسن علی دی تے اوس آکھیا، "کرم علی؟" آکھے، "او۔" اوس آکھیا، "دھی آوے، تیری اک مچھ ہی کائے نہیں۔" اچھا۔ اوس آکھیا، "میرے منے نگہ پے گئی، سدلی نوں ہتھ مار۔" ٹھیک ہے۔ تے سدلی نوں، اوس آکھیا، "دھی آوے، تیرا اک بربٹا ہی کوئی نہیں۔" اچھا۔ اوس آکھیا، "ساڈے منے تیرے آنے ٹڈے کھلوتے نیں، آہدا شیشہ ویکھیں نا بھلا۔ اچھا۔ تیرا تاں ادھروں سن کھڈ ہی کائے نہیں۔" اچھا۔ تے اپنے نال کیہڑی ہوئی؟ ٹھیک ہے۔ ڈانگاں ہتھ، سدھے عدالت دی فریاد۔ کیسی؟ اوس آکھیا، دسن دی لوڑ ہی کائنی، ساڈا چہرہ مبارک ویکھ لے۔ آپے ویکھ۔ بھئی ساڈی حالات کی ہوئی؟ ٹھیک ہے۔ وزیر آکھیا، جناب، ایہہ بندے دھڑی دھڑی ان دی کھاون والے، ایہناں نوں کی پتہ پاہرا کیویں دی ویندا۔ اچھا۔ مگر چنگا ہو گیا، ثابت ہو گیا کہ اوہ واقعی آندا ہے۔ ٹھیک ہے۔ پتہ لگ گیا۔ پتہ لگ گیا، پک ہو گیا۔ اچھا۔ اج رات نوں پاہرا میرا ہوسی۔ اچھا۔ تے دعا کریا آ جاوے۔ ہاں۔ عیال سندا پیا۔ ہاں۔ گھریں آیا، ماسی آکھیا، جی، ایہہ جیہڑا وزیر ہے، ایہدی کوئی لڑکی وی ہے؟ اس آکھیا، لڑکی بچہ ایہدی ہے، صفیہ اس دا ناں ہے۔ اچھا۔ اج کم از کم کوئی پرنے نوں 5-4 دن ہو گئے۔ ٹھیک۔ گانا کھلا لیا اے تے ستوں واڑیا جے ایندا جوائی نہیں آیا۔ اس آکھیا، اوندا ناں؟ اوندا ناں سید ہے۔ اچھا۔ اس آکھیا، مڑ اللہ بھلیاں کرسی۔ ہاں۔ روز نہاون نکلدا ہا، ہاں، تے اک پوائی کھوہ تے جٹاں لوکاں دی گھوڑی ملوم آس۔ اچھا۔ گیا، بابا، میں نائی ہاں، مینوں بتی پے گئی تے آہ ٹائر چا دیویں تے میں ذرا چودے گھریں آ جاساں تے نہیں تے میرا مہینہ لگ جاسی۔ ہاں۔ اس آکھیا، پتر لے جا، اینوں بھکھیا نہ ماریں۔ تے اونج لئی پھر بھاویں 10 دے، سچ دے ویلے آئے بندیاں چ وریاں آئیاں۔ ہاں۔ گھوڑی لیاندی گھریں، اونوں بھوں دانا گھتیا، رجایا، دے کھلے نال کاٹھی سٹی، اتے چڑھیا تے باہر نکل گیا۔ اچھا۔ بہندا، اٹھیندا، اوہدے لگیا پھریا۔ رات دے جی 12-1 the time ہو گیا۔ ہاں۔ تے بیلی ہٹیا۔ اچھا۔ وزیر دی ڈیوڈھی نوں گھوڑی چ گھتی۔ ٹھیک ہے۔ کنڈا کھڑکایا، وزیر دی عورت بولی، "کون؟" اس آکھیا، "ماسی باہر آ۔" ماسی باہر آئی۔ "کون ہے؟" اس آکھیا، "میں سید ہاں۔" اچھا۔ اس آکھیا، "میں صدقے، میں واری۔" اس آکھیا، "واسطہ نبی دا ای، رولا نہ کر۔" اچھا۔ کیوں؟ اس آکھیا، "میرا مر گیا پیو۔ اچھا۔ ساڈے منے رواج ہے، نونہاں گھریں نہ ہوون تے دفناندے نہیں، بھاویں مردے چ کیڑے پے جاون۔ اچھا۔ تے میں تے زمان نوں ونگار تے مسیں کول بہا آیا ہاں بھئی میرے پیو دی لاش دا دھیان رکھیں۔ ہاں۔ تے میں آندا پیاں۔ ٹھیک۔ میت کول بہان والا بندہ کوئی نہیں۔ توں صفیہ نوں گھل، اسی جاویے۔" ٹھیک ہے۔ اس آکھیا، "نہیں، اٹھی نہیں بچہ، جاؤ تسی تے اسی بدل سانجھ رہیا اج ساں۔" ہاں۔ گھوڑی کدولی دے نیڑے کیتی، لڑکی مگر جا پئی، گھوڑی ڈیوڈھیوں کڈھ لئی، دوئے کلے کیتے، اس آکھیا، نکھٹا پھٹا بولدا نہیں، سجے سجے پرنے تے کائی تے گل کرے آ۔ ہاں۔ ہور نہیں تے ایہہ پچھے آ بھئی میرے پیو دا ساتا کیہو جیہا کریے۔ ہاں۔ منہ ہی نہیں بولدا۔ سید بڑیا بولدا ہی نہیں ہے۔ اس آکھیا، "سید کیہڑا؟" اس آکھیا، "توں۔" اس آکھیا، "میں شہزادی والا شال۔" اچھا۔ اس آکھیا، "اوں کو؟" اس آکھیا، "تلوار ویہندی پئی۔ دھڑ توں سر لاہ لیساں، چوں کر گئی ایں۔" اچھا۔ گیڑا دتا تے مالن دے اندر۔ آکھیا، "نی بھینا، توں ایں ساڈی بھین، جے سنت نال بیٹھی رہی ایں تاں۔ اچھا۔ تے جے کوئی عادت کیتی آئی تاں مڑ سوچ لے، تینوں جیندی نوں باہر نہیں نکلن دینا، اسے اندرے سانبھ سٹساں۔" اچھا۔ اس آکھیا، "میں اک ماں دے گھر اٹھی جی آں، دوئی دے گھر ہی بہہ رہی آں، مینوں کیہڑا سول پیا ہوندا؟ تسی آپدا مسئلہ سدھا کرو۔" اچھا۔ صبح دن محمدی ہویا، وزیر آیا، شہنشاہ عدالت تے بیٹھا، آکھیا، "جی مڑ اج آ جاندا، ہاں، تے مڑ ویکھیاں میں اوہدے کی حالات کراں۔" اجے گھریں نہ گیا۔ ٹھیک ہے۔ جے گھریں گیا، ایدے ویکھ، ایدے ویکھ۔ صفائیاں کائی نہیں۔ اس آکھیا، وے نکھٹیا، اوہ تاں راتیں سید آیا تے لے گیا، سید دا مر گیا پیو۔ اچھا۔ اس آکھیا، گندی رانا، توں مینوں بانگاں والے آکھیاں، ہاں۔ تے آپاں سانجھے چلدے، آپاں توں قریبی ہوندا ہور کیہڑا ہے؟ ہاں۔ لو جی، اوہ کوئی کوڑا وٹا کہ مٹھا وٹا لینا نے، لے تے روانہ ہوئے۔ اچھا۔ جے گئے تے اجے تائیں دینہہ بس ابھردا ہی پیا ہے، پیو پتر اگ پئے سیکن۔ اچھا۔ وزیر ویکھیا، اس آکھیا، تیرا پیو تیندا مویا کوئی نہیں، ہاں۔ دلے کوڑ ماریا۔ ہاں۔ سر تے ہتھ پھیریا، اس آکھیا، پتر سید چنگا تاں ہے ڈاڈھا۔ ہاں۔ بھئی ستوں واڑے گیا نہیں، کوڑ پہلے ہی مار لیا۔ اس آکھیا، ماما کوڑ کیا؟ اس آکھیا، راتیں صفائیاں لیاندا۔ اس آکھیا، قرآن دی قسم ہی میں کوئی نہیں گیا۔ اچھا۔ تے اوہدی بھال کر۔ ہاں۔ اوہ میرا ٹھیکرا ہی گل کتوں ہوئی۔ ہاں۔ ٹھاہ لگی بھئی اوہ چھل پیا تے دھی میری لے گیا۔ ہاں۔ جیہڑا کجھ لے گیا ہے، اوکھے سوکھے چا تے اتھے سٹونے انہاں دے کم آیا۔ تے واپس گھریں آ۔ آندیاں فریاد، کیسی فریاد؟ اس آکھیا، توں روویں دھی دے جس نوں، میرے آلی دھی دس لگیا نہیں اگلے۔ اس آکھیا، توں تاں پیا آہندا ہی ہے کہ اوہ آیا ہی کوئی نہیں۔ اس آکھیا، جی پتہ ہی پچھے لگیا۔ اس آکھیا، وزیر، جیہڑی تھاں تے اگ بلے تھاں اوہی سڑدی۔ ٹھیک ہے۔ تینوں دلیا تکلیف ہوندی، ساری رات ہک لت تے کھڑا رہویں۔ مینوں پتہ ہے جیندی عزت خراب ہوئی ہے تے میں اس دا پہرا دیساں۔ اج راتیں تے آ جاوے، مڑ ویکھیں تماشا۔ عیال سندا پیا، اس آکھیا، ٹھیک ہے جی، توں پہرے تے ہونا ہے، میں وی ایتھے ہی ہاں۔ اچھا۔ عیال گھریں گیا چلا۔ ماسی آکھیا، جی، ایتھے کوئی شاہوکار گھوڑیاں دی ڈھال ڈھلاندا ہے؟ ہاں بیٹا، ڈھلاندا ہے۔ اچھا۔ ایں لگا جا تے اوہ اگلے کونے تے وڈا سارا طبیلا ہے، کم از کم تاں 5-7 ہزار گھوڑا ہے اس شاہوکار کول۔ اچھا۔ شاہوکار جیہڑے سیٹھ ہوندے آ، اوہ گھوڑے خریدنے تے مڑ اگاں ویچنے۔ اچھا۔ ایہہ انہاں دے کاروبار ہوندے آ۔ برابر۔ گیا، اوہنوں جا آکھیا وی میاں، توں گھوڑیاں دی ڈھال ڈھلان ہے؟ اس آکھیا، جی ڈھلان۔ اچھا۔ مزدوری؟ آکھیا، مزدوری 8 آنے بوری دے۔ ٹھیک ہے۔ اس آکھیا، مزدوری مینوں منظور ہے، ہک میری توں من لے۔ کیہڑی؟ اس آکھیا، جی میری عورت ہے پردے دار، اچھا۔ اوہ مزدوری کردی ہے رات نوں۔ ٹھیک ہے۔ شام ویلے تیرا نوکر ڈیوڈھی والی چکی تے بوری ہک چھولیاں دی سٹ آوے، جس ویلے میاں اذان دیوے، اس ویلے تسی اپنی دال سنبھال لوے، تے جے لیٹ گیا ہے تے بھاویں کتے کھا گئے، اس گھریں آ جانا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ گھریں آ گیا۔ ماسی آکھیا، جی، کوئی پرانا سرانا گھگھرا ہی؟ اچھا۔ اس آکھیا، بیٹا، بوند میرے داج وچ پئی آئی۔ اچھا۔ لاویں والے کچھ لنگار اینی تھوڑے تھوڑے۔ اس آکھیا، نیونگ تاں چنگا بھلا ہے؟ اس آکھیا، نیونگ چنگا ہے۔ اچھا۔ اوہ نیونگ کیڈا ہوندا ہا؟ ایڈا۔